سجنو تے مترو، خیر نال وسو تے کھڑ کھڑ ہسو۔ تسیں ویکھ رہے ہو جاگ پنجابی چینل تے میں ہاں تہاڈا مزبان شبیر جی۔ انگ رنگ چج دی گل لے کے تہاڈی سیوا دے وچ حاضر ہاں۔ تے بہت بھلے وا کہ اس دے وچ تہاڈی بڑی رُچی بن رہی ہے اور تسیں اس تے گل وی کر رہے ہو۔ اج جس وشے تے اسیں گل کرنی ہے، اوہ ہے کہ ایہہ جیہڑا سیکولرزم ہے، ایہہ کی ہے، اور ایہہ جیہڑا سیکولرزم ہے، اس دی سارتا کی ہے، اور اس دے جیہڑا نا نقصان کی ہے، اس دے فائدے کی نیں، اس تے اسیں جیہڑا ہے اوہ گل کراں گے۔ تو دنیا دے اُتے حکمرانی دے بہت سارے جیہڑے نیں ڈھنگ آ نیں، اور انسان نوں جیہڑا ہے اوہ ویلے کُویلے جیہڑا ہے ایہہ ڈھنگ جیہڑا نیں اوہ بناندا آیا ہے۔ ایہہ گل جیہڑی نا تسیں اپنے ذہن دے وچ جیہڑا نا پکی طرح جیہڑا نا بنھ لوو کہ ایہہ سارے جنے وی ڈھنگ نیں، ایہہ انساناں نے ہی بنائے نیں۔ انساناں نے ہی ایہہ جیہڑا نا سب کچھ جیہڑا نا کریئیٹ کیتا ہے، اس نوں سرجیا ہے، بنایا ہے۔ سماج وی انسان نے بنایا ہے، سماج نوں کیویں چلانا ہے، ایہہ ڈھنگ طریقے وی انسان نے بنائے نیں۔ ایہہ راج کرن دے جیہڑے طریقے نیں، جیہڑے راج ڈھنگ جیہڑا ہے، اوہ وی انسان نے ہی جیہڑا ہے اوہ بنایا ہے۔ ایہہ جیہڑا جس ویلے انسان جیہڑا ہے اوہ آپ اپنا تلوار دے نال یا زور دے نال جدوں کسے چیز تے قبضہ کر لیندا سی تے فیر اوتھے جیہڑا ہے اوہ اپنا حکم چلانا شروع کر دیندا سی۔ تے اس نوں جیہڑا ہے اسیں جیہڑے لوک ہاں، ڈکٹیٹرشپ جیہڑی ہے یا آمریت جیہڑی ہے یا سلطانی نظام جیہڑا ہے، اوہ اسیں جیہڑا ہے اوہ آکھنے آں۔ اچھا، اسے طرح فیر جیہڑا نا اگے انسان دا جس ویلے اپنا ذہن ودھیا، اس دے پیداوار کرن دے ڈھنگ بدلے، اوہدے نال اوہدے اوزار بدلے، تے فیر ایہدے سوچاں دے اندر وی تبدیلی آئی۔ تے فیر اس نے جیہڑا ہے، جیہڑا راج پاٹ ہے، اس دا وی جیہڑا نا ڈھنگ بدلیا۔ ہن پہلاں اک بندے دی بجائے فیر جیہڑا ہے، اک اس دی جگہ تے اک ادارہ جیہڑا ہے، جیہنوں اسیں پارلیمنٹ کہنے ہاں، اس نے جیہڑا ہے اوہ لے لئی۔ اس دے وچ جیہڑا نا عوام دے ووٹاں دے نال جیہڑا ہے، لوکاں دے رائے دے نال جیہڑا ہے، لوک منتخب ہو کے آندے نیں تے اوہ اپنی جیہڑے اوہناں دے لئی جیہڑا ہے اوہ کم کردے نیں۔ لیکن اس سارے جیہڑا راج پاٹ ہے، اس دا جیہڑا ایہہ جیہڑی سطح ہے، آرگنائزیشن ہے سماج دی، اس نوں اسیں جیہڑا ہے اوہ سٹیٹ آکھنے آں، ریاست آکھنے آں، جیہدے وچ جیہڑی ہے پارلیمنٹ ہوندی ہے، جیہدے وچ جیہڑا ہے ٹیکسیشن دا جیہڑا ادارہ ہے اوہ ہوندا ہے، جیہدے وچ انتظامیہ جیہڑی ہے اوہ ہوندی ہے، جیہدے وچ ملک دی حفاظت کرن لئی جیہڑی ہے فوج ہوندی ہے۔ اج کل اس دے وچ جیہڑا ہے اوہ پریس نوں وی جیہڑا ہے اوہ شامل کیتا جاندا ہے۔ بعض لوک کردے نیں، بعض لوک جیہڑا ہے اوہ نہیں کردے۔ ایہہ جیہڑے سارے جیہڑے نیں، ہن سوال جیہڑا دنیا دے اُتے جیہڑا ہیگا کہ ایہہ جیہڑی سٹیٹ ہے، جیہڑی ریاست ہے، اس دی نوعیت کی ہونی چاہیدی ہے، اس دی شکل کی ہونی چاہیدی ہے؟ آیا ایہہ جیہڑی ہے دھرم دے آدھارت دے اُتے جیہڑی ہے اوہ چلائی جائے، یا ایہہ جیہڑی ہے جو انسان دیاں لوڑاں نیں؟ کیونکہ اک گل تے بالکل جیہڑی ہے اوہ اج ہر بندہ جیہڑا ہے نا اوہ مندا ہے کہ ارتقا جیہڑا ہے نا اک کائناتی اصول ہے۔ کائنات دے ذرے ذرے دے وچ جیہڑا ہے اوہ ودھوتری ہو رہی ہے، وادھا گھاٹا جیہڑا ہے اوہ ہو رہیا ہے۔ تو اسے طرح جیہڑی انسان دیاں لوڑاں نیں، اوہدے وچ وی وادھا گھاٹا جیہڑا اوہ ہوندا رہندا ہے۔ انسان دے جیہڑے مسئلے مسائل نیں، اوہناں دے وچ وی وادھا گھاٹا جیہڑا ہے اوہ ہوندا رہندا ہے۔ تو سو جیہڑا دھرم دا جیہڑا مسئلہ ہے، دھرم جیہڑا ہے اوہ اک خاص ویلے دے وچ جیہڑا ہے اوہ اسریا ہوندا ہے، اور اس خاص ویلے دے وچ اوہ جیہڑے معاملے کردا ہے، اس دے وچ جیہڑا پرابلم ہے، جیہڑا مسئلہ ہے کہ اوہ اپنی اس طریقے نوں، اپنے اس احکامات نوں، اپنی اس گل نوں قیامت تک لئی جیہڑا ہے اوہ اٹل قرار دے دیندا ہے کہ اس دے وچ جیہڑا ہے کوئی تبدیلی جیہڑی ہے اوہ نہیں ہو سکدی، کیونکہ تبدیلی کرن دا جیہڑا اختیار ہے اوہ تے خدا نوں ہے، بھگوان نوں ہے، یا کسے مافوق الفطرت جیہڑی طاقت ہے اس نوں ہے۔ سو لہٰذا جیہڑا ہے، جد تک جیہڑی ہے اوہ مافوق الفطرت طاقت جیہڑی ہے اوہ راضی نہ ہووے، ایہدے وچ جیہڑا ہے اوہ تبدیلی نہیں ہو سکدی۔ لیکن انسان دیاں جیہڑیاں لوڑاں نیں اوہ تے نالو نال بدل رہیاں نیں، انسان دے جیہڑے مسئلے نیں اوہ اٹھ رہے نیں، اور انسان جیہڑا ہے اوہ ایہہ جیہڑا ہے انتظار تے نہیں کر سکدا کہ اوہ جیہڑا نا اپنا کدوں جیہڑا ہے مافوق الفطرت طاقت نوں خیال آوے تے اوہ ایہناں لئی جیہڑا ہے اوہ کوئی پربندھ کرے۔ اس لئی انساناں نے جیہڑا ہے ایہہ کہیا کہ ریاست جیہڑی ہے، ایس نوں جیہڑا ہے اوہ سیکولر ڈھنگ دے نال جیہڑا ہے اوہ چلایا جائے۔ ہن ایہہ سیکولر ڈھنگ ہے کی؟ سیکولر ڈھنگ ہے کہ کسے وی سماج دے اندر بہت سارے لوک جیہڑے نیں اوہ وس رہے ہوندے نیں، اوہدے وچ دھرم نوں منن والے وی وس رہے ہوندے نیں، دھرم نوں نہ منن والے وی وس رہے ہوندے نیں، ہور وی بہت سارے وچاراں دے جیہڑے لوک نیں اوہ اپنا وس رہے ہوندے نیں۔ اوہ ایہہ آکھدے نیں کہ کچھ مسئلے انسان دے جیہڑے نیں اوہ ذاتی ہے نیں، دھرم جیہڑا ہے اوہ انسان لئی اک ذاتی مسئلہ ہے۔ کجھ لوکاں نوں واقعی ہی جیہڑا ہے اپنا دھرم دی لوڑ ہوندی ہے، تے جنہاں نوں دھرم دی لوڑ ہے، اسیں اوہناں دی ایس لوڑ نوں جیہڑا ہے کھوہ نہیں سکدے، اوہناں دی ایس لوڑ توں اوہناں نوں محروم نہیں کر سکدے۔ لہٰذا ایہہ ہے کہ اوہ اپنا دھرم جیہڑا ہے اوہ رکھے، لیکن اوس دھرم دا سٹیٹ دے معاملے دے نال جیہڑا ہے، ریاست دے معاملے دے نال جیہڑا ہے، کوئی تعلق جیہڑا ہے اوہ نہیں ہووے گا۔ یعنی کہ بندے دی ذات دے نال تے دھرم دا جیہڑا تعلق ہو سکدا ہے، پر کیوں کہ سماج دے اندر وی مختلف دھرماں دے لوک جیہڑے نیں اوہ رہ رہے ہوندے نیں۔ اک سماج دے اندر عیسائی وی رہ رہیا ہوندا ہے، سکھ وی رہ رہیا ہوندا ہے، مسلمان وی رہ رہیا ہوندا ہے، جینی وی رہ رہیا ہوندا ہے۔ فیر ایہناں دے اندر ونڈو ونڈ جیہڑے نیں اوہ فرقے جیہڑے نیں اوہ ہوندے نیں، اور ہر فرقہ ہی اپنے آپ نوں سچا تے اپنا قیامت تک لئی جیہڑا نا ٹھیک کہہ رہیا ہوندا ہے۔ سو ایہناں دے اتے، اور ایہہ جیہڑے دنیا دے اتے جیہڑے ایہناں نوں ازما کے تجربات ہوئے نیں، اوہ وی انساناں دے جیہڑا ہے اوہ سامنے نیں۔ سو ایہناں ساریاں گلاں نوں مکھ رکھ کے دنیا دے جیہڑے سیانے لوک نیں اوہ ایس تت تے پہنچے کہ جیہڑا سماج ہے اوس نوں سیکولر ڈھنگ دے نال ہی جیہڑا ہے چنگے تتاں لئی چلایا جا سکدا ہے۔ سو جے تسیں چنگے تت لینے نیں، سماج نوں اگے ودھانا ہے، اور اج دے جیہڑے اپنے مسئلے نیں اوہناں نوں حل کرنا ہے، تے فیر تہانوں سیکولر ڈھنگ جیہڑا ہے اوہ اختیار کرنا پوے گا۔ تو سیکولر ڈھنگ دے وچ مذہب، دھرم، ایہہ مائنس نہیں ہوندا، ایہہ موجود ہوندا ہے، اور لوک جیہڑا ہے اوہدے مطابق اپنی جیہڑی ذاتی زندگی ہے اوہ گزار رہے ہوندے نیں۔ اور جتھے جتھے وی سیکولرزم ہے، اوتھوں دیاں ریاستاں نے کدی وی بندے دے ذاتی معاملات دے وچ مداخلت جیہڑی ہے اوہ نہیں کردے۔ سو ایہو ہی وجہ ہیگی ہے کہ اج تسیں جتھے جتھے وی سیکولر سٹیٹاں نیں، جس طرح برطانیہ ہے، فرانس ہے، امریکہ ہے، اوتھے مسلمان، عیسائی، سکھ، ہندو، ہور وی جیہڑے مذہباں دے لوک نیں، اوہ اپنے اپنے ڈھنگ دے مطابق جیہڑا ہے اوہ عبادات وی کردے نیں اور ہور وی جو اوہناں دیاں رسماں رواجاں نیں اوہناں تے عمل کردے نیں، اور اوتھوں دی ریاست جیہڑی ہے ایس معاملے چ اوہناں دی سہائتا وی جیہڑی ہے اوہ کردی ہے۔ لیکن اوتھوں دے جیہڑے بندے نیں اوہناں نوں اپنے جیہڑا دھرم ہے اوس نوں سٹیٹ دے جیہڑا عمل دے وچ جیہڑا ہے مداخلت کرن دی جیہڑی ہے اوہ اجازت یا آگیا جیہڑی ہے اوہ نہیں ہے۔ سو اوہ جیہڑے سماج نیں اوہ اوہناں سماجاں دی نسبت جیہڑے کہ کہندے نیں کہ دھرم دے نال جیہڑا ہے چلانا چاہیدا ہے، بہت اگے نکل گئے نیں تے بہت اگے جیہڑا ہے ودھ گئے نیں۔ اوہ ایس توں علاوہ ہور وی بہت ساریاں وجوہات نیں، لیکن اوہناں سارے جیہڑے کارن نیں اوہناں دی ترقی دے، اوہناں دی خوشحالی دے، اوہناں دے وچوں اک کارن جیہڑا ہے اوہ ایہہ سیکولر ہونا وی جیہڑا ہے اوہ ہے۔ سو جتھے جتھے وی سیکولرزم ہیگی، اوتھے دھرم ختم نہیں ہویا سیکولرزم دی وجہ توں۔ اوتھے سگوں لوکاں نوں جیہڑا ہے سیکیورٹی ملی ہے اپنی ایہہ جیہڑے مذہب دے مطابق اپنے احکامات جیہڑے نیں مذہب دے، اوس تے عمل کرن دی۔ لیکن جتھے جتھے ایہہ معاملات نہیں ہن، اوتھے لوک چنگے ڈھنگ دے نال اپنے جیہڑا نا مذہبی احکامات تے عمل نہیں کر رہے۔ مثلاً پاکستان دی اسیں مثال دیندے ہاں، ایتھے اج وی لوکاں نوں جیہڑا ہے مسیت دے وچ جان لگیاں یا اپنی مذہبی عبادت گاہواں دے وچ جان لگیاں ڈر لگدا ہے کہ کوئی ایتھے جیہڑا ہے اوہ بمب دھماکا جیہڑا ہے اوہ نہ کر دیوے۔ ایسے طرح مسیتاں دے اندر، بارگاہواں دے اندر جیہڑا ہے اوہ بمب دھماکے جیہڑے نیں اوہ ہوئے نیں۔ لیکن دنیا جیہڑی ہے اج ساڈے سامنے سوشل میڈیا دے راہیں اسیں دنیا نوں جیہڑا دیکھ سکنے ہاں۔ سوشل میڈیا دے راہیں اسیں ایہناں چیزاں نوں جج کر سکنے ہاں، دیکھ سکنے ہاں، جانچ سکنے ہاں۔ سو سوال ایہہ وے کہ کیا اسیں اپنی بہتری نہیں چاہندے؟ سانوں اپنی بہتری جیہڑی ہے اوہ چاہنی چاہیدی ہے، اور اپنی بہتری چاہن لئی ایہہ ضروری ہے کہ اسیں جیہڑا اپنا اک جیہڑا ساڈا کولیکٹو سسٹم ہے، اوس نوں جیہڑا ہے اوہ بہتر کریے۔ ایہہ کہہ دینا کہ بندہ جیہڑا ہے ذاتی طور تے ٹھیک ہو جاوے تے معاملے جیہڑے نیں اگے ودھ جاندے نیں، ایس طرح کدی وی معاملے، پاکستان دے وچ وڈی گنتی دے وچ لوک شریف وی نیں تے ایماندار وی نیں، لیکن ایتھے جیہڑی ہے اوہ ایتھے بھاجڑ پئی ہوئی ہے۔ ایتھے کوئی جیہڑا نا ملک جیہڑا ہے اوہ ہنیرے وچ جیہڑا ہے اوہ جا رہیا ہے، اوہ پچھے توں پچھے ہی جیہڑا ہے اوہ جا رہیا ہے۔ ایس سارے معاملے دے وچ جیہڑا ہے تسی جیہڑے ملک نیں، جیہڑے کہ اوہ سیکولر ہون توں پہلاں جیہڑی اوہناں دی حالت سی، اوہ تسی دیکھ لوو، اوہ اوتھوں وی تہانوں جیہڑا ہے ایس دا جیہڑا نا اوہ چانن ہو جائے گا۔ سو ساڈی ایس دھرتی دے نال سیکولرزم جیہڑا ہے اوہ ساڈی ریت تے روایت دے وچ کس طرح ہے؟ آیا اوہدا ساڈی ریت روایت دے وچ کتے کوئی وجود ہے؟ ایس تے اسی جیہڑا ہے اوہ اگلے ویڈیو دے وچ جیہڑا ہے اوہ تہاڈے نال گل کراں گے۔ اوس ویلے لئی مینوں دیو آگیا۔ آگیا لین توں پہلاں تہاڈے اگے بینتی ہے کہ تسی جاگ پنجابی چینل نوں جیہڑا ہے اوہ سبسکرائب کرو، ایس نوں لائک کرو، ایس تے اپنی رائے دیو، کمنٹ کرو ایس تے، تے نال دے نال جیہڑا گھنٹی دا بٹن ہے اوہ دباؤ تاکہ ساڈا ہر ویڈیو جیہڑا ہے اوہ تہانوں ملدا رہوے۔ کل دا بھلا تے کل دی خیر۔